اگر آپ بے روزگار ہیں تو سبسکرائب کریں فاریکس دانی چینل کو، جس میں ہم آپ کو سکھائیں گے فاریکس ٹریڈنگ اور ڈیجیٹل کرنسی ٹریڈنگ، کون سا بروکر بیسٹ ہے، کون سا پلیٹ فارم بیسٹ ہے، کون سی کرپٹو یا ڈیجیٹل کرنسی خریدنے کا وقت ہے۔ تو ٹائپ کریں فاریکس دانی یا نیچے ڈسکرپشن میں موجود لنک پہ کلک کریں۔ سردار عبدالرحمان ڈوگر صاحب مہمان خصوصی نال ایہہ پگ بنھ رہے آ۔ خان محمد خان گورائی بھائی کتھے، آ جاؤ تسیں وی۔ خان محمد خان گورائی اور شہباز خان گورائی وی آ جان۔ شہباز خان گورائی آ گئے۔ احسان خان گورائی۔ گھوڑیاں دا مقابلہ جیہڑا، گھوڑا ڈانس دا مقابلہ ہویا، اوہدا مقابلے دے وچ۔ احسان خان گورائی ڈوگر۔ سردار وقاص ڈوگر صاحب وی آ جاؤ۔ خان بہادر خان بلوچ، سردار وقاص ڈوگر صاحب۔ شکریہ جناب گھوڑے والے ساریاں دا، سردار عبدالرحمان ڈوگر صاحب دا بہت۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ تاڑی مارو یار، جیہڑا پہلی ریڈ میدان دے وچ رانا آدھی آزاد کبڈی کلب ولوں۔ دیکھ ذرا منڈا جاندے لگا، عامر گجر نے ٹکرن دی کوشش کیتی ہے اور پوائنٹ ہویا رانے آدھی دا۔ پہلا پوائنٹ آزاد کبڈی کلب دا۔ سعید گجر کبڈی کلب ولوں پورے کھڑے تگڑے توں تگڑے سٹاپر شاہناز سیال، راغب گجر، ساجد گجر اور نفیس گجر، تن پت گجراں دے۔ کھبی کنی گوری مسید۔ ہائے ہائے، دیکھدے کیہڑا موہرے ہوندا۔ ساجد نثار گجر، بغل بھری ہے، ڈکنے دی کوشش۔ ایس ویلے پاکستان دا ساڈے سٹیج تے اوہ لالا بیٹھا کہ جگ جاندا، بغل بھرنی غلام عباس بٹ توں ودھ نہ کسے بھری ہے، نہ کسے بھرنی ہے۔ تاڑی مارو ذرا سارے زاہد رحمانی واسطے۔ جگ جاندا ہے غلام عباس بٹ، جاف لین دی اوہ کہ بغل بھری، جگ جاندا کہ نہ عباس بٹ منہ کسے بھری ہے نہ بھرنی ہے۔ دیکھ میدان وچ طیب گجر سنیاری والا، شانے گجر نال ہوئی ٹکر اور پوائنٹ the وادھا کیتا طیب گجر سنیاری والا۔ اتے آ گیا طیب سعید گجر دا، استاد سعید گجر دا سوہنا پت۔ دیکھ جیہڑا نکرے گھوڑے والیاں چالاں چلدا ہویا ایس ویلے میدان دے وچ، کھلار لئیاں باہاں۔ پورے بہت تگڑی سٹاف لائن ہے، اک توں اک تگڑا جاپھی ہے، اک توں اک تگڑا جاپھی ہے۔ دیکھدے آں کیویں منڈا ایس ویلے بولدا دھاوا اور کیہڑا موہرے ہو کے پنگا لیندا۔ راغب گجر موہرے ہویا۔ ہاں جی، نیاز کموکھا صاحب کہندے آ، پوائنٹ ہو گیا طیب سعید گجر دا۔ تگڑی کبڈی، 134 گابے دی دھرتی، عرس مبارک جناب محمد بوٹا ڈوگر آف 208 ریوے، سردار عبدالرحمان ڈوگر صاحب آف 208 ریوے، سردار شوکت ڈوگر آف 208 ریوے، سردار محسن ڈوگر صاحب، چوہدری احسان اللہ جٹ، سردار واجد ڈوگر 93 اور استاد چوہدری الیاس جٹ، چوہدری خان جٹ، چوہدری امان مانڈو۔ سوہنی بولی دا جوان ایس ویلے بولدا ہویا دھاوا میدان دے وچ۔ چل وی بلال کمانڈو، دیکھ ذرا اک کنی کلوز فائٹر آف پاکستان، نفیس گجر، ٹائیگر آف سمندری آکھیا جاندا ہے۔ عتیق شاہ گجر دا ویرا، دیکھ ذرا ڈک لین دی کوشش پر پوائنٹ ایس ویلے۔ ہائے ہائے، تاڑیاں مار ذرا ایس ویلے، سارے مارو تاڑیاں۔ بلال کمانڈو، بلال کمانڈو پوائنٹ the وادھا۔ تھاپی کہندا پت پہلوان مارے ڈنڈ بیٹھکاں، ملو ملی باپو دی ہے مچھ کھڑدی، عمر لمیری ہوندی لوک تتھ دی، گاؤن تاں سناؤن نال لور چڑھدی، راجا کھیڈاں نویں پنڈ والا لکھدا، گل سدھی وجدی ٹکانے مترو، زندگی چ حوصلہ کدے نہ چھڈیے، چھڈیے نہ سجن پرانے مترو۔ ایہہ بلال گجر نے رکھن دی کوشش کیتی سی، سعد اللہ جٹ پوائنٹ the وادھا کردا ہویا ٹیم دے کھاتے۔ شانی دتا دھاوا میدان دے وچ ایس ویلے۔ 134 گابے دی بھاگاں کرماں والی دھرتی، جتھے ماں کھیڈ کبڈی دا ایہہ ٹورنامنٹ رکھیا۔ جناب حاجی محمد بوٹا ڈوگر، گدی نشین دربار عالیہ بابا جی جنگ پیر سرکار رحمت اللہ علیہ دے۔ شانے سیال نے رکھن دی کوشش کیتی، پر پوائنٹ ایس ویلے شانی گجر جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ دونیں پاسے پوری تیاری۔ جیہڑا رانا آدھی، ہائے، شانا گجر لگا، پٹھی پاؤن دی کوشش کیتی ہے۔ تاڑی مارو ذرا، پوری جنگ ہو رہی ہے، اک اک پوائنٹ دی پوری جنگ۔ رحمانی، دیکھ ذرا، امبراں دے تاریاں توں ودھ روشنائی ہے، جثیاں دی رت دیکھ چہریاں تے آئی ہے، پارس ہوئی بلے بلے کوڈی دے میدان وچ، پے گئیاں پکاراں نالے مچ گئی دہائی ہے۔ زاہد رحمانی اور نفیس گجر موہرے ہویا، دھون تے رکھیا ہتھ، کٹ مارن دی کوشش کیتی ہے کھچ پٹنے دی، پر پوائنٹ ایس ویلے زاہد رحمانی جوڑدا ہویا۔ استاد تارا گجر اور طیب گجر سنیاری والا۔ چل وی گجرا بول ذرا دھاوا، کہندا ہرا پایا تاں چٹا چویا، جت ویاہ کے چھڈی، پت گجراں دے پڑ وچ آئے کھیڈن اج کبڈی۔ دیکھ ذرا لگن دی کوشش کیتی ہے شانی نے، پر پوائنٹ طیب سنیاری۔ کوڈی والا اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ سوہنا جیہا سبھا منڈے دا، شروع توں ہی کوڈی نال لگا منڈے دا۔ جتی ستی ہو کے پارس کھیڈدا کبڈیاں، تاہیوں لوکی کردے نیں چاء منڈے دا، تاہیوں لوکی کردے نیں چاء منڈے دا۔ چودھری نیاز کموکا صاحب، پوائنٹ کیہدا ہے جی؟ جاپھی دا ہو گیا پوائنٹ۔ راغب گجر نے تگڑا سٹاپ کیتا پہلا اور پوائنٹ the وادھا۔ جناب ساڈے حاجی محمد بوٹا ڈوگر صاحب آف 208 ریلوے، گدی نشین دربار عالیہ، سردار عبدالرحمن ڈوگر صاحب، سردار شوکت ڈوگر صاحب، سردار محسن ڈوگر صاحب اور ساڈے کبڈی دے پردھان، استاداں دے استاد، انٹرنیشنل کھڈاری، انٹرنیشنل کوچ جناب چودھری شہباز علی بندیشہ صاحب، پاکستان واپڈا لیسکو دے کوچ شہباز علی بندیشہ صاحب دی اپنی کلب، پاکستان دی تگڑی کلب، اوہناں دے نال ساڈے چودھری شہباز احمد رندھاوا صاحب آف 3 چک رحمتاں والی۔ دیکھ پریس ذرا مانڈو دا۔ شانے سیال نوں پریس ماریا اور پوائنٹ the وادھا کیتا۔ منڈا گا چوڑی چھاتی تے پوائنٹ the وادھا کردا ہویا اپنی ٹیم۔ زمل بوٹے دا ویرا، چاچے بوٹے دا صاحبزادہ، 73 گڈیاں دی دھرتی، استاد عمران بھایا جٹ، استاد فاری گجر، جناب ٹیم کوچ آزاد ایونٹ سپورٹ کبڈی کلب۔ دیکھ ذرا ایس ویلے بولدا ہویا دھاوا وقاص بوٹا اور بلال گجر نال ٹکر ہوئی ہے۔ دیکھ ذرا لک دھرنے دی کوشش ہے، پر پوائنٹ ایس ویلے وقاص بوٹا جوڑدا ہویا ٹیم دے کھاتے۔ سارے اک واری رل کے، قسم لگے، تاڑیاں مارو انتظامیہ واسطے، جنہاں بابا جی جھنگ پیر سرکار رحمت اللہ علیہ دے عرس تے پاکستان دے سارے سٹار اک مٹھ کر کے اج دھن دھن کروا تی کبڈی دی۔ ہاں جی، شانی گجر کہندا ٹچ اور نیاز کموکا صاحب دا فیصلہ دیکھنا ہے۔ نیاز کموکا صاحب کہندے آ، ہاں جی کموکا صاحب، کیہدا ہویا پوائنٹ؟ ہاں جی، چودھری نیاز علی کموکا صاحب، انٹرنیشنل میچ ریفری، چودھری شہباز علی بندیشہ، چودھری شہباز احمد رندھاوا صاحب، چودھری اسد گجر۔ ہاں جی، ایہہ سارے منڈے اوہ آ جیہڑے لکھ لکھ دی ریٹ پاؤندے آ، لکھ لکھ دے سٹاف آ بھائی جی۔ جیہنوں کبڈی چنگی لگے، حوصلہ افزائی توں کوئی ڈر۔ مٹھو ہوناں نے، آزاد ایونٹ فوڈ IPS والے نے ہیرے بٹ نوں پہلی کار جیہڑی پاکستان چ دتی گئی، اس توں بعد رانے علی شان نوں کار دتی گئی، گھوڑیاں دتیاں جا رہیاں، موٹر سائیکلاں، ایہناں کھڈاریاں دا ستکار کیتا جاندا۔ ایتھے وی کسے نوں بھائی روکیا نہیں گیا، ایویں جھاکے جھاکے چ نہیں رہنا، میرے ولوں کھلی چھٹی ہے۔ جیہدے بندے آ جی زاہد رحمانی، زاہد رحمانی ایس ویلے بولدا ہویا دھاوا میدان دے وچ۔ چل وی منڈیا، سجی کنی کلوز فائٹر ساجد نثار گجر، ساجا 13 والا آکھیا جاندا ہے۔ کھبی کنی غوری میزائل شانا سیال اور دیکھ ذرا وچالیوں لگا منڈا راغب، راغب گجر دی چڑھائی دیکھ ذرا۔ چل وی گجرا، زاہد رحمانی نے چک لیا۔ تاڑی مارو یار سارے ذرا رل کے، منڈے دے دھنی دے بلد جنی جان ہے۔ ہاں بھا جی، مان دینا چاہیدا ایہناں کھڈاریاں نوں، ستکار ہونا چاہیدا ایہناں دا۔ لاڑے آ، اور دیکھو، اوہ فیوچر بناؤندے آ۔ جناب چودھری شہباز احمد رندھاوا صاحب، چودھری شہباز علی بندیشہ صاحب اور انٹرنیشنل پردھان ساڈے کبڈی دے استاد غلام عباس بٹ۔ چل وی وسیم کمبوہ، چودھری شہباز علی بندیشے دا شاگرد ہے۔ آئے ہائے، لگا بلال گجر۔ لے وی تاڑیاں تاں مارو ذرا، تگڑی ٹکر ہو گئی ہے۔ لینوں باہر کڈھنا چاہندا وسیم کمبوہ اور دیکھدے آں لین دے اتے بالکل ٹک ٹک ٹک۔ تاڑی مارو یار۔ بندیشہ صاحب، دھن دھن کرا تی منڈے نے، تیاری نظر آؤندی ہے۔ ایہہ جہانگیر موڑ تے جیہڑیاں محنتاں ہوندیاں نا بھا جی، نظر آئیاں۔ وسیم کمبوہ ٹیم ایئر فورس والے دا وی نے دستا تیری نے وی سارا منڈے دی پکڑ تگڑی ہے۔ دیکھ ذرا طیب سعید گجر۔ ہاں بھائی جی، حاجی محمد بوٹا ڈوگر، گدی نشین دربار عالیہ، جناب اوہناں ولوں 1000 زاہد رحمانی دا۔ جناب انج ای ہور متراں دا جیہدا دل آئے ہے شانا سیال اور طیب سعید گجر دے کھبی کنی لے گیا اک واری۔ غوری میزائل موہرے کھڑا ہے۔ ہاں جی، استاد تیجی دیول، استاد ٹکا ریاڑ، مہاویر گریوال، بھا جی مٹھو، ہاؤس آف ٹائر شیر پنجاب والے۔ اپنی اولاد طرح سانبھدے ایہناں کھڈاریاں نوں۔ جیہڑے منڈے کینیڈا جاندے آ، بھا جی مٹھو ہووے، ٹکا ریاڑ ہووے، مہاویر گریوال ہووے، استاد تیجی دیول، میاں ہارون احمد سوا صاحب وی بہت پیار کردے جناب۔ اج شانا سیال جد کینیڈا گیا، بہت پیار کیتا استاد دی۔ بلال کمانڈو، بلال کمانڈو ایس ویلے بولدا ہے دھاوا۔ دیکھدے آں بلال کمانڈو، ایہدا بھائی وی بہت چنگا کھڈاری افضالی، اک وی ریڈر ہے، اک وی سٹاپر ہے۔ دیکھ ذرا ایس ویلے بلال کمانڈو نے کھلاریاں ہوئیاں باہاں، جھاپن لئی تیار پورے چارے منڈے۔ کوئی اکھ نہ گٹ میچدا، کوئی لک، کوئی کھچ پٹنے دی سوچدا۔ دیکھدے آں کیہنوں رب سوہنا دیوے۔ چل وی لگا۔ ہاں جی، نیاز کموکا صاحب دا فیصلہ کی ہے؟ کہندے ڈبل ٹچ، پوائنٹ بلال کمانڈو دا۔ کمانڈو لئی تاڑیاں مارو یار، بہت سوہنی منڈے دی ٹیکنیک ہے نیاری والا۔ دیکھ ذرا آیا میدان دے وچ منڈا گجراں دا۔ چل وی گجرا، سجی کنی عامر گجر، بہت تگڑا، پورا زہریلا جاپھی ہے۔ اور کھبی کنی شانیاں لگا ایس ویلے۔ دیکھ ذرا ٹک لین دی کوشش کیتی سی شانے گجر نے، پر پوائنٹ ہو گیا ایس ویلے۔ طیب گجر سنیاری والا۔ سردار شوکت ڈوگر صاحب آف 208 ریوے، سردار محسن ڈوگر صاحب، نوجوان ساڈا ویرا، سردار واجد ڈوگر 93، چوہدری احسان اللہ جٹ، چوہدری امان اللہ جٹ، چوہدری خان جٹ، چوہدری الیاس جٹ صاحب، چوہدری اشرف فوجی۔ جناب بہت زیادہ شکریہ۔ دیکھ ذرا شانی گجر، شانی گجر دی چڑھائی دیکھ ذرا۔ شانی گجر ایس ویلے ماریا ٹچ اور چوہدری نیاز کمبوہ صاحب کہندے پوائنٹ جاپھی دا ہو گیا، پوائنٹ ہویا جاف لین دا۔ تگڑا کبڈی سٹیج دی زینت اور اج دے پروموٹراں نے جناب کبڈی دے کھڈاریاں نوں پوری حوصلہ افزائی کرن لئی، ایہناں دی کھیڈ دا مل پاؤنے لئی جناب سردار عبدالرحمن ڈوگر صاحب، سردار شوکت ڈوگر صاحب، سردار محسن ڈوگر صاحب، بہت زیادہ شکریہ۔ گدی نشین دربار عالیہ حاجی محمد بوٹا ڈوگر صاحب۔ دیکھ ذرا عامر لگا سی، ہاں جی عامر گجر لگا سی، پر پوائنٹ وقاص بوٹا۔ استاد بٹ آزاد ڈیوڈ فورٹ کبڈی کلب، بلال چٹھول صاحب ساڈے بھائی اور چوہدری عمر صاحب، بہت زیادہ شکریہ ایہناں دا۔ آئے ہائے آئے، صدقے، صدقے وی صدقے، جی وی جاہد رحمانی۔ دیکھ ذرا نکلیا راکٹ ہن، تاڑیاں مارو ذرا سارے۔ کہندے رستے پاؤناں دے کدے نہیں بدل ہوندے، کجھیاں وچ سمندر نہیں پائے جاندے، سورج کدے نہیں مٹھی چ پھڑ ہوندا، سجن دلاں چوں کڈھنے بہت اوکھے، ویری کدے نہیں دلیں چڑھائے جاندے۔ سعد اللہ جٹ، چل وی جٹا، دیکھ جٹ دی چڑھائی، ہسن ہسن کردا ہر ویلے۔ عامر گجر، مگر بھرنے دی کوشش، آئے ہائے، کٹ تاں ماریا پر پوائنٹ ہو گیا سعد اللہ جٹ دا۔ تاڑی مارو یار بھائی، انعام گرام جیہڑا اپنے نصیب دی گل اے، تاڑیاں تاں ماری وچ نہ کنجوسی کریا کرو۔ ایہہ کہندے آ نا، بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، روز روز نہیں ہوندے فنکار جگ تے۔ ساڈا لکھ ہے سلام اوہناں ماپیاں تے، جنہاں جم چھڈے کبڈی دے سٹار جگ تے۔ کیونکہ برلی جنم شہید نوں دیندی، برلی جمے لکھاری، برلی برلی ماں ہے جمدی کبڈی دا کوئی کھڈاری۔ ایہہ ایہناں دا مان کریا کرو، ستکار کریا۔ اچھا بھائی، ادھرلیاں ٹیماں دا اعلان کیتا جی۔ آ جاؤ جی، ادھرلیاں دونے ٹیماں جناب۔ کلب صاحب، اشرف صاحب، ہو گیا اعلان؟ ہاں جی، ٹھیک ہو گیا۔ جناب ایس ویلے میدان دے وچ بلال کمانڈو بولدا ہویا بھاواں۔ بلال کمانڈو، چل وی کمانڈو، دیکھدے کیہڑا موہرے آؤندا، کیہڑا ایس اڑیل ویٹھکے نوں نپ پاؤنے دی کوشش کردا۔ بلال کمانڈو ماریا ٹچ، ہائے ہائے، دیکھ ذرا۔ چھانا سیال ہے، گوری میزائل ہے۔ ہائے ہائے، کہندا جاف لین چ کھڑا ہے انج لگدا، پھلاں وچ جو پھل گلاب ہووے، اکھاں وچ نشہ ہے جوبنے دا، پہلے توڑ دی جیویں شراب ہووے۔ یار لکھ روپئیے دا جپھا، تاڑیاں تاں لکھ دیاں مار دو، اینا ٹھنڈا نہ ہو کے کبڈی دیکھو۔ پاکستان دا سٹار ہے، اوہدا ویرا جناب شانا سیال، چاچا بوٹا، اوہدا سانگ پت۔ اسامہ منڈا، اسامہ۔ اسامہ جتھے وی ہے سٹیج دے سامنے آ جاوے۔ اسامہ کوئی منڈا ایتھے سٹیج دے سامنے آ جاوے، کول کچھا ہے۔ طیب گجر سنیاری والا پوائنٹ the وادھا کردا ہویا۔ دوئے پاسے شانی گجر، دھن کرائی آ گجراں نے۔ ساڈے لہندے پنجاب دے وچ، پاکستان دے پنجاب دے وچ گجراں دا بہت بڑا یوگدان، بہت بڑی دین ہے، بہت بڑا دان آ ساڈی کبڈی نوں۔ ہمیشہ ہی گجراں نے بہت دان کیتا۔ شانی گجر، استاد باری گجر ساڈے بابا آ، بابا کبڈی آ جناب، بزرگ آ ساڈے، وڈے آ، بہت کجھ دتا اس ماں کھیڈ کبڈی نوں۔ استاد تارا گجر، ہائے، نفیس وی گجر تے شانی وی گجر، سار پت گجر نے۔ یار قسم لگے، تاڑی تاں کھل کے مارو ذرا، پوری رن فسنا منڈے جیویں کھہ کھہ کے۔ وسیم کمبوہ، شہباز علی بندیشہ صاحب دا شاگرد ہے۔ وڈیاں کھنڈاں پنڈ ہے، جتھے عامر ہویا، جتھے بھولا ہویا، جتھے فریاد جٹ ہویا، اس چک دا ایہہ سٹار کھڈاری ہے۔ شہباز علی بندیشہ صاحب، پاکستان واپڈا لیسکو دے کوچ، اوہناں دا شاگرد ہے ایس ویلے وسیم کمبوہ۔ اور دیکھ ذرا کجھ پٹنے دی کوشش بلال گجر نے کیتی، پورے ہویا۔ دیکھ ذرا، آئے ہائے، تاڑی مارو یار، بہت سوہنی جھکانی اور پوائنٹ the وادھا کیتا وسیم کمبوہ نے۔ سردار محسن ڈوگر، سردار واجد ڈوگر 93، چوہدری الیاس جٹ، چوہدری خان جٹ، چوہدری امان اللہ جٹ صاحب اور ساڈے گدی نشین دربار عالیہ بابا جنگ پیر سرکار حاجی محمد بوٹا ڈوگر صاحب آف 208 ریوے۔ جناب 208 توں ایہہ ساڈے سرداراں نے بہت پیار محبت کیتا بابا جی سرکار دے عرس مبارک تے، اور ماں کھیڈ کبڈی دے سارے سٹار اج 134 گاں بے نظیر۔ چل وی سوہن سنکھا منڈا رائیاں دا، ایس ویلے بولدا ہے دھاوا۔ سوہنے سوہنے نقش منڈے دے اور سوہنیاں محنتاں وی منڈے دیاں بولدیاں پوریاں۔ عامر گجر، ہاں دیکھ ذرا گجر موہرے آ گیا، پھاٹک لایا، کھبی کنی نکلیا وقاص اور بھائی دے صدقے، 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 تاڑی مارو وقاص واسطے یار، وقاص۔ اور جٹ کبڈی کلب آ۔ بھا جی، اتے دا ٹکٹ لیا تسی گیلری؟ ہوا آؤن دو، مہربانی۔ بندہ تے کوئی آؤن نہیں ڈیا میرے تک، ہوا ہی آؤن دو۔ بہہ جا ویرے، بہہ جا۔ چل۔ چل وی، چل وی دیکھ ذرا بلال ٹو، بلال کمانڈو ایس ویلے۔ جی کمانڈو، ہائے ہائے، دیکھ پریس ذرا کمانڈو نے اور پوائنٹ ہو گیا کمانڈو دا۔ استاد سٹے سواد لے رہے کبڈی دا پورا۔ چودھری شہباز احمد رندھاوا صاحب اور چودھری شہباز علی بندیشہ صاحب وی ساڈے پردھان کبڈی، چودھری اسد گجر صاحب، پاکستان واپڈا فیسکو۔ جناب پوائنٹ دسیو بھائی جی۔ استاد اشرف جی پوائنٹ۔ استاد سعید گجر کبڈی کلب 15، آزاد کبڈی کلب دے 21۔ استاد عمران بھایا جی، استاد فاری جی، 21 تہاڈے آ اور استاد تارے ہوناں دے، استاد باری ہوناں دے 15، 6 پوائنٹاں دی بڑھت ہے۔ آ جاؤ دونے ٹیماں۔ دتی نیں چودھری عتیق شاہ گجر صاحب، صدر آل پاکستان گجر ایسوسی ایشن تحصیل سمندری، ساڈے بہت سوہنے ویر۔ لو جی عمران میدان چ جڑدے آ ایس ویلے شانی گجر۔ شانی گجر کاشف سدھو دا ہے شاگرد آ منڈا اور بہت سوہنا کھڈاری ہے۔ نویں پونگ جیہڑی ہے، نویں پنیری دے وچ بہت سوہنا وادھا ہے شانی گجر۔ شانی گجر اور دیکھ ذرا لگا نفیس گجر تے لگ گیا۔ ایس ویلے عتیق دا ویرا، استاد جانے گجر دا شاگرد ہے۔ تاڑی مارو یار، ٹائیگر آف سمندری آکھیا جاندا اوہنوں۔ پاکستان ایئر فورس نال سنگت ہے۔ چھوٹی عمر چ منڈے نے تگڑا ناں بنایا نفیس۔ دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ۔ توں پنجابی سورما پتر، تیرے ورگا کیڑ۔ مونگلیاں وانگوں پنیاں تیریاں، چھاتی جیویں چھیڑ۔ جثہ پورا پر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جواناں، کھیڈ کبڈی کھیڈ جواناں، رکھو تینوں یاد زمانہ، کھیڈ کبڈی کھیڈ جواناں۔ دیکھ ذرا وحیدہ بھٹی اور ایس ویلے منڈا دیکھ جیہڑا جھاجی دی ہے۔ اوئے ہوئے۔ ہاں جی بھائی، میں دال۔ اچھا جی، چودھری خان جٹ صاحب، بہت زیادہ شکریہ تہاڈے انعام دا، حوصلہ افزائی دا۔ چودھری خان جٹ صاحب، شکریہ۔ بہت سوہنی لڑائی ہوندی، کبڈی ہوندی۔ نا جی، ایہہ پٹاکے پٹوکے نہیں پینے چاہیدے۔ ایہہ پیار سکھاؤندی ہے کبڈی، ایہہ محبتاں سکھاؤندی ہے۔ استاد شیرا جٹ، حاجی محمد بوٹا ڈوگر صاحب، گدی نشین دربار عالیہ جناب، اوہناں ولوں انعام حوصلہ افزائی دا، بہت زیادہ شکریہ۔ حاجی محمد بوٹا ڈوگر صاحب، گدی نشین دربار عالیہ بابا جھنگ پیر سرکار رحمت اللہ علیہ۔ جناب حاجی صاحب، تہاڈے انعام دا، حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ۔ چودھری خان جٹ صاحب، تہاڈا وی بہت زیادہ شکریہ۔ لو جی، آ گیا جٹ کبڈی کلب، شیرا قادر آبادی، جیویں شیرا پچھوں والی ہے، ایویں شیرا قادر آبادی ہے پاکستان دے وچ۔ جناب نصیر بھائی جی، تاڑیاں نال سواگت کرو ذرا۔ تگڑی ٹیم ایس ویلے جٹ کبڈی کلب میدان دے وچ ہے۔ منڈا دوسرے کشور کپ دے وچ بیسٹ ہویا، لکھ روپیہ انعام جتیا۔ زمان مانا قادر آباد شیرے دا شاگرد ہے، استاد شیرے جٹ دا۔ بلال محسن ڈھلوں 51 جی پی سجادہ، عبداللہ ورک، جعفر سپرا، مانی ملی اور گلیڈی ایٹر آف پاکستان شانی بسلا۔ اوہدے پچھے معروف جٹ۔ ایس ویلے تگڑا سیٹ جٹ کبڈی کلب میدان دے وچ۔ اج ایس ویلے استاد نصیر جٹ، شیرا قادر آباد ایس ویلے اپنی ٹیم لے کے گراؤنڈ دے وچ ہے۔ دوئے میچ دی ٹیم اور شاہین کبڈی کلب ایہدے نال آ جاوے جی میچ واسطے۔ شاہین کبڈی کلب، حاجی مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب آئے ہے تے جہر رحمانی نوں کسے نے ڈکیا۔ دیکھدے آں بندے موہرے کھڑے آ، کیہنے ایس ویلے ٹھل پائی ہے۔ جنی ہولی دسن گے، میرے تک پہنچ ہی نہیں آواز۔ چغلی کرن ڈیا۔ شانا سیال لگا۔ ہاں جی، تاڑی مار ذرا، غوری مسائل، یاراں دا یار شانا سیال۔ ایہہ وی میدان دے وچ وسیم کمبوہ، چودھری شہباز علی بندیشے دا شاگرد ایس ویلے۔ دیکھ منڈا، ہائے ہائے، لگا کیہڑا؟ عامر گجر لگا۔ چڑھائی تاں گجر دی پوری ہے۔ کمبوہ ایس ویلے ماردا چھنڈے۔ لے وی قسم لگے بھر دیا لک۔ تاڑیاں مارو ذرا۔ پورا کھورو چلدا میدان دے وچ۔ اور جیہنوں رب دیوے، عامر گجر۔ ہاں وی چودھری اسد گجر اک کاری گیا، جیویں تینوں پتہ، ایہنے اپنا حصہ پورا پاؤنا ہوندا ہمیشہ۔ عامر گجر بہت سوہنا سٹاپر ہے اور دوئے پاسے بلال کمانڈو آ گیا۔ چل وی کمانڈو، بلال کمانڈو ایس ویلے بولدا ہویا دھاوا میدان دے وچ۔ چار سٹاپر، شانا سیال کھبی کنی، سجی کنی فیروز فٹر، دونے انٹرنیشنل کھڈاری ہے۔ لاڑے آ ساڈے پاکستان دی سٹاپ لائن دے وچ اک ناں ہے دوناں دا۔ اور شانے سیال نوں پولا جیہا ٹچ مار کے بلال کمانڈو نے پوائنٹ the کیتا وادھا۔ پاکستان ایئر فورس والا اوہدا ایہہ شاگرد دا منڈا اور بہت سوہنا انٹرنیشنل کھڈاری ہے۔ اور جعفر سپرا، معروف جٹ، ایس ویلے مانی ملی، بہت تگڑا سیٹ جٹ کبڈی کلب میدان دے وچ۔ دیکھ ذرا سعد اللہ جٹ دا دھاوا بولیا ہے، چل وی جٹا۔ جٹ دی چڑھائی دیکھ ذرا، جٹ دی ٹکر ہوئی، آ گیا جٹ۔ تاڑی مار، میرا سارے، پوائنٹ ہو گیا جٹ دا۔ جٹ اپنی ٹیم دے کھاتے۔ ایہناں نے ہلے اگلے میچ چ چار چار کزن وی واڑنے اپنے نال۔ ودھدا جانا کم اللہ دے حکم نال بھا جی۔ بیٹھ جاؤ بھا جی، مہربانی ہے۔ کمنٹری میں کہندا، مینوں لگدا تسیں کرن ڈئے او، تہانوں ہی نظر آؤن ڈیا، مینوں تاں آؤندی نہیں۔ چل وی، طیب سعید گجر پوائنٹ the وادھا کردا اپنی ٹیم دے کھاتے۔ استاد طارق گجر دا چڑھا۔ کہندے نیں ٹھونگا ماردے ساری ٹن کھڑکن، جیہڑے گھڑے استاداں دے گھڑے ہوئے نیں، عاصی کسے جماعتوں نہیں فیل ہوندے۔ جوڑاں نال قاعدے جنہاں پڑھے ہوئے نیں، جوڑاں نال قاعدے جنہاں پڑھے ہوئے نیں۔ پاکستان ایئر فورس دا ایہہ کھڈاری ہے اور شہباز بندیشے دا شاگرد، پوائنٹ the وادھا۔ سیف ہویا، جتھے ناجی وڑائچ ہویا، اس دھرتی دی ایہہ ٹیم ایس ویلے میدان دے وچ بلال کمانڈو۔ شاہین کبڈی کلب آ جاؤ جی۔ مہر حاجی غلام مصطفیٰ سیال صاحب آف 210 ریوے لکھوآنہ، ٹیم لے کے آ جاؤ سرکار گراؤنڈ دے وچ۔ سردار واجد ڈوگر 93، سردار محسن ڈوگر صاحب، چوہدری احسان اللہ جٹ، چوہدری امان اللہ جٹ، خان جٹ صاحب، چوہدری الیاس جٹ صاحب، بہت بہت شکریہ۔ دیکھ بھریا ہویا نک منڈے نے ایس ویلے، نک دوالے بانہاں تے اوکھیاں کردیاں راہاں۔ تاڑیاں مارو ذرا پکڑ منڈے دی۔ دیکھ ذرا، اینے مڑ کے دے وچ میرے ورگے وی ریڈر بنے پھردے آ۔ ایہناں دناں چ ہر کوئی ریڈر ہوندا، ایہناں دناں جپھا کرنا بڑا اوکھا کم اے۔ عمران بھایا جٹ، فاری گجر۔ چل وی عامر گجر اک واری فیر موہرے آ گیا۔ چل وی گجرا۔ ہاں جی، ایہہ تے شانی گجر آیا سٹاپ لائن دے وچ، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ طیب سعید دے وچ۔ چل ببر شیرا، کہندا اسی کھیڈنی کبڈی، پئے سڑن شریک۔ دیکھ ذرا ایس ویلے طیب سعید گجر، پیر، ہاں، لت اگے کڈھی آ۔ دیکھ منڈا اڈ کے لگیا ایس ویلے اور پکڑ تگڑی بنائی ہوئی اے، لگدے ہوئے زور ماردا ہویا چھڈے۔ دیکھدے آں جیہنوں رب دیوے۔ نفیس لگا، نفیس۔ چل وی، پوائنٹ دیکھ رہے ہوندا ایہہ کیہڑی ٹیم دا؟ جافی دا ہویا، پوائنٹ ہو گیا آزاد۔ شانہ سیال لگا۔ ہاں شانے، قائم ہو گیا پت، نظر آ گیا۔ کہندا چپ جھٹ مترو، راجے کھیلے ات دا وی سرا ہو گیا، جھڑ گئی سریراں والی کنڈ مترو۔ دیکھ ذرا وسیم کمبوہ اور بہت سوہنا منڈے نے ٹیکنیک دے نال شانے گجر نے ڈکھن دی کوشش کیتی سی۔ پوائنٹ حاجی محمد بوٹا، 208 ریوے، گدی نشین دربار عالیہ بابا جنگ پیر سرکار رحمت اللہ علیہ، سردار عبدالرحمن ڈوگر صاحب، سردار شوکت ڈوگر صاحب، سردار محسن ڈوگر صاحب، بہت زیادہ شکریہ۔ اور ساڈے کبڈی دے انڈیا توں کینیڈا تک جیہڑے جانا، جمالپور، سرگودھا روڈ، فیصل آباد، اس دھرتی دے حصے ایہہ مان اے کہ ماں کھیڈ کبڈی دا اوہ سٹار پیدا کیتا جیہدا پوری دنیا وچ ناں اے اور آؤن والی نسل دے وچ وی ہیرے بٹ ورگا، ڈائمنڈ آف کبڈی ورگا سٹار جیہڑا ماں کھیڈ جھولی وچ پایا اور رہندی دنیا تک ماں کھیڈ کبڈی سیساں دؤ اس کبڈی دے مسیحا، کبڈی دے پردھان غلام عباس بٹ صاحب نوں، چوہدری شہباز احمد رندھاوا صاحب، 3 چک رامدوالی، سرگودھا روڈ، فیصل آباد اور رن آف 3 چک رامدوالی، اوہناں دے نال چوہدری شہباز علی پردیش جی۔ شاہین کبڈی کلب آ گئی گراؤنڈ دے وچ، تاڑیاں نال سواگت کرو بھائی جان سارے۔ ایس ویلے شاہین کبڈی کلب دے کپتان رانا راشد جیہڑے انفٹ اپنی ٹیم لے کے گراؤنڈ دے وچ آئے آ۔ انیس بلا، ملک ذکاء اللہ، 102 ریوے بڈھا چک، ملک جٹ وزیر والے توں، اور اوہدے نال ایس ویلے کامران واڈا، میاں قاسم، عرفان فوجی، عرفان فوجی مین ریڈر شاہین کبڈی کلب دا۔ تے جناب وسیم کمبوہ، بلال گجر نے چڑھائی کیتی سی پر پوائنٹ ہو گیا ایس ویلے وسیم کمبوہ۔ بہت سوہنا ریڈر ہوندا ہر جافی توں۔ پوائنٹ وسیم کمبوہ دا، چوہدری شہباز علی پردیشی جی ایہہ شاگرد آ۔ چل وی میدان چ بلال کمانڈو، بلال کمانڈو گول پایا تاں ہویا۔ ایس ویلے تگڑی کبڈی چلدی ہوئی 134 کافے دی دھرتی تے۔ سالانہ عرس مبارک بابا جنگ پیر سرکار رحمت اللہ علیہ سرکار دے عرس مبارک تے گدی نشین دربار دے نال سردار عبدالرحمن ڈوگر صاحب آف 208 ریوے فیصل آباد، سردار شوکت ڈوگر صاحب آف 208 ریوے فیصل آباد، سردار محسن ڈوگر، چوہدری احسان اللہ جٹ، سردار واجد ڈوگر ساڈا ویرا 93 توں، جناب الیاس جٹ صاحب، خان جٹ اور چوہدری امان اللہ جٹ، اشرف گجر صاحب۔ دیکھ ذرا بھریا نک منڈے نے اور نیاز علی کموپا صاحب دا فیصلہ۔ بلال گجر نے پوائنٹ the وادھا کیتا۔ استاد سعید گجر میموریل کبڈی کپ۔ طیب سعید گجر میدان دے وچ ایس ویلے۔ چل وی دوئے ہاف the کھیڈ اے، پریس طیب سعید گجر دا۔ دیکھ ذرا نویں نسل چوں بہت سوہنا کھڈاری اے، رب سوہنا بری نظر توں بچاوے، ماپیاں دے کالجے ٹھنڈ رکھے۔ ٹکرن دی کوشش کیتی اے پر پوائنٹ ایس ویلے طیب سعید۔ شکریہ چوہدری علی جٹ صاحب، دانی بٹ، عبدالرحمن گجر، راجہ وسیم صاحب، ساڈے سٹار سٹوڈیو والے، ایہناں سارے متراں دا بہت زیادہ شکریہ۔ علی جٹ دیکھ ذرا پورا کیمپ ہو کے مووی بنان ڈیا ایس ویلے۔ اور وسیم کمبوہ، وسیم کمبوہ بڑیاں کنگھاں، عامر گجر، اے ہائے گجر چمڑیا تاں پورا گجر، عامر گجر نام منڈے دا، پکا جیہا رنگ اے، پیڈا جیہا سریر منڈے دا۔ پوائنٹ وسیم کمبوہ دا ہویا۔ دونے ٹیماں اتلیاں آ گئیاں جی، دونے ٹیماں گراؤنڈ دے وچ آ گئیاں۔ چوہدری عبدالحفیظ گجر صاحب دی مسز، پوائنٹ کہندے ہویا نفیس، نہیں جی، ریڈر دا ہو گیا، پوائنٹ ہویا واجد ڈوگر صاحب۔ 25 پوائنٹ ہوئے جی استاد سعید گجر کبڈی کلب اور 34 پوائنٹ ہوئے آزاد ایور سپورٹ کبڈی کلب، عمران بھایا جٹ، فری گجر۔ ہاں جی، ناصر لمبڑ اے، مینوں لگدا ریڈاں نہیں اج کوئی وی پائی ناصر لمبڑ نے۔ کرم ذریعہ ناصر لمبڑ انفٹ ہونا۔ لو جی، عامر اپنا حصہ بہت سوہنا پے گیا، ودھیا ہو گیا، تگڑی کبڈی۔ استاد سعید گجر کبڈی کلب دے 25 اور 34 پوائنٹ۔ آزاد ایبٹ سپورٹ کبڈی کلب جت گئی 9 پوائنٹاں توں ایہہ میچ۔ 25-34 دا مقابلہ رہیا۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ تازہ ترین اپڈیٹس کے لیے ہمارے فیس بک پیج، ٹویٹر، انسٹاگرام اور ویب سائٹ کو فالو کریں۔ مزید تفصیلات کے لیے ہمارے دیے گئے نمبر پر رابطہ کریں۔ اس کے علاوہ ہماری ویڈیوز کو فیس بک اور واٹس ایپ گروپ میں شیئر کریں۔ ابھی یوٹیوب پر لکھیں پنجابی شوق اور سبسکرائب کریں اور جڑے رہیں آپ کے اپنے پنجابی شوق چینل کے ساتھ۔ اللہ حافظ۔